الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل۔ اللہ نے رجاء فرمایا اے او نبی ہے جڑا نبی بھی ہے امی بھی ہے۔ مفتی احمدی اور خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے امی جو نکلیا ام دا مانا ماں ہے۔ فرمایا نبی الامی دا مانا بنے ماں والا نبی۔ عرض کی تھی آلہ سارے نبی ماما والے ہوتے ہیں، انہاں وچ کیوں بھی نبی ہے جڑا حضرت عیسیٰ علیہ السلام نے جنہ دا باپ کوئی نہیں ماں او نبی بھی ہے۔ عرض کی تھی آلہ سارے نبی ماما والے نے، پر جدو کملی والے دیواری آئی اللہ نے فرمایا النبی الامی، اللہ نے فرمایا او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ فرمایا دنیا والیو جویں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں، ماما وچ آمینہ ورگی ماں کوئی ذکر کریے جیڑی ماں نے سانو میلاد والا رسول عطا فرمایا ہے۔ میں قرآن جو ماں دی شان سناوا، اللہ نے فرمایا النبی الامی، فرمایا ماں والا نبی۔ تسی نعت خانہ نو خطیبہ نو کہندے ہو ماں دی شان سناؤ، کیوں؟ جو کہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے۔ آؤ اس ماں دا ذکر کریے جدی شان بیان کریے، کملی والے دے کلیجے ٹھنڈ پہندی ہے۔ میری تے تو ہاڑی ماں دی بخشش اسے ماں دے صدقے ہونی ہے۔ وہ ماں جنہوں کملی والے دی ماں بنندہ شرفہ حاصل ہویا۔ گرامی قدر حضرات، میں آج اس ماں دا تھوڑا تذکرہ چھیڑے لگا جدہ نا آمنہ، آمنہ دا معنی امن والی، آمنہ دا معنی ایمان والی، تے آمنہ دا معنی امانت والی، تے جدہ نا ایمان والی ہوئے او دے ایمان تے شک کیویں کیتا جا سکتا ہے۔ النبی الامی، اللہ نے فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ ایک دن نا سرکار دا خون مبارک نکلیا، صحابہ نے حضور دا خون مبارک کٹھا کر لیا۔ حضور نے ایک صحابی نو بلایا، فرمایا میرا خون لے جا تے کسے ایسی جگہ رکھ کے آ جتھے کسے دی نظر نہ پوے۔ او صحابی جدو نبی پاک دا خون دا برتن لے کے جا رہے تے خیال آیا کتھے رکھاں، ایڈی تے پاک جگہ کوئی نہیں جتھے میں نبی دا خون مبارک رکھ کے آواں۔ صحابی رسول ارد گرد دیکھیا کوئی جگہ نہ ملی تے اپنی گردن جھکا کے اپنے دل وال چھاتی ماری تے فرماتے نے او عشق دے مفتیا دس کو فتوی دے آ یار دا خون کتھے رکھ کے آواں۔ عشق دے مفتی جڑا فتوی دیتا، نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم جو صحابی نے نبی پاک دے خون والا پیالہ لگایا لباں دے نال تے پی گئے نبی دا خون۔ شریعت وچ خون پینا جائز نہیں پر پی گئے۔ تائیوں بابا بلے شاہ فرماتے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا، اے جتھے چاہوے جھکا دے عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا بے خدا۔ جڑے ویلے صحابی نبی پاک دا خون پی کے آ گئے، نبی پاک وے کے فرماندے نے کتھے رکھ کے آیا ہے؟ عرض کی تھی کملی والے اوتھے رکھ کے آیا، کسے دی نظر نہیں پوے گی۔ نبی پاک نے فرمایا مینوں پتہ تو میرا خون پی آیا ہے۔ عرض کی تھی کملی والے کتھے رکھ دا، ایڈی پاک جگہ کوئی نہیں ملی۔ نبی پاک نے فرمایا صحابہ کسے نے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہے، اے میرے صحابی مالک بن سنان ویکھ لو۔ فرمایا دیاں رگاں چ میرا خون آ گیا ہے، جدیاں رگاں چ نبی دا خون آ جائے او دیتے دوزخ دی اگ حرام ہو جاندی ہیں۔ نوجوانوں ماپیاں دی کی شان ہوے گی جنہاں دا خون محمد دیاں رگاں وچ دوڑدا رہیا۔ جدے وچ نبی دا خون آ جائے او جنتی، تے جدا خون نبی چ ہوے او ماپیاں دی کی شان۔ علماء تشریف فرما نے بچہ 2 سال وچ قرآن مجید حفظ کر لوے، بڑا کند دماغ بچہ ہوئے تے 3 سال وچ قرآن مجید حفظ کر لیندا، بڑا بیدار مغز بچہ ہوئے تے سال وچ قرآن مجید حفظ کر لیندا۔ نبی پاک نے فرمایا کہ حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ قیامت نو انج دے نور دے تاج پاوے گا کہ نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے؟ اللہ فرماوے گا گروہ انبیاء نبی نہیں، اے حافظ قرآن دے ماں باپ نے۔ پنجابی بیٹھے ہو سارے، میں پنجابی دا جملہ عرض کر رہا ہوں۔
یار ساڈا بچہ 3 سال چ قرآن حفظ کرے تے رب سانو تے نور دے تاج پاوے او ماں تے باپ نو قیامت نو رب کیڑیاں شاناں دے گا جنہ دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہیا ہے جنہ دے پتر تے لال تے 23 سال قرآن سینے تے نازل ہوے اللہ اس ماں اس باپ نو قیامت نو کیڑیاں شاناں دے گا بھائی قبر چ 3 سوال ہونے نے نا میں تھوڑی جی حضور دی ماں دی عظمت بیان کر کے پھر تانوں میلاد سنانا ہے بزرگ مینوں کہہ رہے سن جب نبی پاک دا بچپن سنایا جے میں انشاءاللہ حضور دا میلاد دا بچپن سنانا ہے تانوں قبر چ 3 سوال لے دنیا دا کویسچن پیپر ہوندا سی نا سکول وچ تے اودے تے لکھیا ہوندا سی پہلا سوال لازمی باقی میں سے 4 کر لے قبر وچ آخری سوال لازمی 2 سوال جواب دے بھی دے تے جان نہیں چھوڑ دی جب تک تیسرے دن نہ دے 2 سوال کی نے مر ربک تیرا رب کیڑا پھر آ گیا سوال تیرا دین کیڑا ما دینک جان نہیں چھوٹی تیسرا سوال آ گیا جڑا لازمی ہے ما کنت تقول فی حق حاضر رجل ہاں جڑا کملی والا سامنے کھلوتا ہے دے بارے تیرا کی خیال ہے کی کہندا سے تے جے آکھے میں اپنے ورگے کہندا رہا تے تانوں پتہ فرشتہ دا کی حال کرنا ہے تے جے آکھے ہو رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے ایمان والے تے کہنا یا اللہ شکر موت آئیے میں قبر چاہیا حضور دی زیارت کرنے واسطے پتہ چلے آکے قبر چ جدو کہنا نا میں کملی والے دا غلام ہاں پھر قبر چ جنت دی کھڑکی کھل جانی ہے نوجوان جدو حشر دا میدان آوے گا اللہ نے مینوں تانوں پوچھنا دسو کون ہو اسی آکھاں گے یا اللہ کملی والے دے غلام اللہ نے فرمایا جنت دے دروازے کھول دیو جڑے نبی دے غلام نے جڑے جنت دے دروازے چ دل کرے گزر جاؤ نوجوانوں جنت کیسا ویلا ہوے گا محشر دا میدان ہوے گا سیدہ آمینہ حوراں تے جرمٹ جی ہون گیاں اللہ فرمائے گا کون ہے سیدہ آمینہ کہن گیاں وے محشر دے مالکا سارے جی دے غلام نے میں اودی ماں سارے جی دے غلام نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سارے زندہ یہ تو انہوں پتا ہے ویسے میں چھپ کر کے مجمع نو بیان نہیں دیندہ میں روزانہ لکھاں دے اجتماع تقریر کرنے والا بندہ اج میں ننکھانہ صاحب جانا ہے تے راتی میں 2 تقریر رکھی تھی سفر میرے روزانہ بڑے لمبے ہوندے نے کئی راتاں دا جگ راتا تے مگر میں سبحان اللہ تو بغیر تقریر کدے کیتی نہیں تے اے میں تھوڑا جنا لحاظ جا پیا کرنا تے تہاڈی مہربانی آپ ہی بولو سبحان اللہ جیڑا بولدا نال ہاتھ چوک کے بولے مینوں پتہ لگے کیڑا پیا بولدا پیا یہ ہاتھ چکنا بھی ہر بندے دے نصیب وچ تے نہ بولنا ہی نصیب وچ ہوندا ہے سیانے کہندے نے بڑے لوگاں دے قد وڈے نہیں ہوندے بڑے لوگاں دے دل وڈے ہوندے نے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے ہر لہر جو سبحان اللہ دی آواز نکل دی ہے جڑی کالونی ہے بھی یاد رکھے نا حضور دا میلاد ہویا سی تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان انج اچھا اپنی اپنے حق نہ تے اپنی مرضی نہ بولو سبحان اللہ جدا کھائیے او دا جدی امی نے بچپن تو دسے نا پترا تو ساری زندگی پلے ہی مصطفیٰ دے لنگر تے او بولے سبحان اللہ گرامی قدر حضرات معاشر دے میدان تے سارے کہنا اسی نبی دے غلام تے بخشے جانا او دی کی شان ہوئے کہ جڑی معاشر دے میدان چاکھے گی ربا سارے جدے غلام نے نا میں او دی ماں ہاں میں محمد عربی دی ماں ہاں اس ماں دی کی شان ہوئے گی یارو ماں جنہوں ساری زندگی کملی والے یاد کر کے روندے رہے ایک دن نا نبی پاک نماز پڑھائی عشاء دی تے صحابہ با رخ انور کیتا حضور دیاں اکھاں چ چھم چھم اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن نا انج حضور دے اتھرو پہ گردن صحابہ نو خیال آیا کملی والے تو کیوں روویں عرض کیتی یا رسول اللہ کیوں پہ روندے ہو سرکار نے فرمایا مینوں کوئی کم نہیں یا رسول اللہ روندے کیوں کالیں دے والی نے فرمایا مینوں میری ماں دی یاد پئی ہوندی اج مینوں ماں دی یاد آ رہی ماں والے بھائی ماں والے اے ماں دے کھلے سہ فریاد لے جاندے پر موئیاں ماں والے رو رو آپے چپ کر جاندے نبی کریم نے فرمایا صحابہ بنو میری ماں دی یاد آ رہی فرمایا میرا جی
جی کر دے کاش جے میری ماں آمینہ زندہ ہوے میرے حجرے جے میری ماں بیٹھی ہوے میں ایتھے عشاء دی نماز پڑھدا ہاں اچانک میری ماں دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد جی کر دے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں پر کتھوں لے کے آواں جو آواز جڑی محمد بیٹا کہہ کے مینوں بلاوے اے ماواں باج محمد بخشاؤ اے مک جادا جے میں لاؤ نوجوانوں کملی والے دیو ماں جنہوں سرکار دو عالم دی ماں بنندہ شرف حاصل ہویا ماما تے ساری دی عظمت والیاں دیاں نے نوجوانوں جے تو آڈی تے میری ماں دے قدمہ تھلے جنت ہے او دی کی شان سناواں جنہوں محمد عربی دی ماں بنندہ شرف حاصل ہویا نوجوانوں جنہوں فرشتے بھی مبارکہ دینا ہو دین جنہوں آگے انبیاء بھی مبارکہ دینے ہو دین سیدہ آمینہ فرما دیا نے جدو کملی والا میرے شکم دے اندر آیا ہر مہینے میں کوئی نہ کوئی نبی مبارکہ دینے ہوتا رہا نوجوانوں اماں جنہوں نبی بھی مبارکہ دینے ہو سیدہ آمینہ فرما دیا نے میں کدے کدے کلی جو گزر دی سامنے جانوران دا اجڑے ہونا میرے والا بیک جانوران پھٹ کے رستہ بنا دینا فرما دیا میں بیکھنا کیڑا جانور رستہ نہیں بنا دا دوسرے جانوروں دھکا مار کے کہندے نے ہٹ جائے نو راہ دے دے محمد ماں پیوں دی جڑی ماں دا فرشتے بھی ادب کرن تے جانور بھی ادب کرن سیدہ آمینہ فرما دیا میں پتھراں کو گزر دی سا تے میں نے پتھرہ جو آواز ہوں دی سی السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے پتھر کرن ادب جانور کرن ادب فرشتے کرن اس ماں دا ادب کملی والا کرے اس ماں دا حیا اس ماں دی فضیلتہ میں کی بیان کرن جنہوں نبی ملن واسطے آؤں دے رہے گرامی قدر حضرات سیدہ آمینہ جدو پیدا ہوئیاں نا تے آپ دے بچپن دا واقعہ میں پچھلے سال بھی سنایا سی چونکہ ملا دینا میں نہ سناوا تے گزارا نہیں ہونا حضرت آمینہ دا بچپن سی مدینہ طیبہ ایک عورت آندی ہے جدا نام ہے سعودہ بنت زہرہ اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن کاہندہ عورت سی یعنی کہ ایک کہانت کر دی سی نجومی کہہ لو آج دے دور دے لفاظ کہ ہاتھ دی لکیرہ بے کے تقدیرہ دس دے دی سی جدو کدے سعودہ بنت زہرہ نے مدینے آنا تے لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھڑے ہو جانا اس سعودہ بنت زہرہ نے لوگاں دے بچے دیا ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دسنا اس عورت دے بارے کتابہ چاندہ کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے نو ویکھیا بھی نہیں سی بلکہ اپنے غلام نو کیا کہ نو زندہ ہی دفن کر کے آ او غلام جدو دفن کرن لگا تے کہندہ میں نو غیب تو آواز آئی کہ نام آ رہی وہ دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نام آ رہی تیسری بار دفن کرنے لگا تے آواز آئی نام آ رہی تیرے کو نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لوانگے وہ غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی انہیں نو پال کے جوان کیتا اے بچی جوان ہو کے بڑی بڑی کاہنہ بنی عالمہ بنی بہت بڑی فاضلہ عورت بنی بہت بڑی کاہنہ ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دی نوجوان ایک دن سیدہ آمینہ بچیاں چپیاں کھیل دیاں نے اچانک علی جی شور مچے سعودہ بنت زہرہ آئی ہے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کتار دے اندر کھڑیاں ہو گئیاں کہ بلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی لوگوں بچی کون ہے لوگوں نے آکھیا وہاں بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادی النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم آخدہ ہے یہ بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی سیدہ آمینہ دے بچپن چی لوگ بیٹھے کہتے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیداری سیدی مرشدی یہ تھے انہیں بولنا جنہوں اپنی امین الپیارے اوچا بولے سبحان اللہ سیدہ آمینہ سرکار کی آمد آقا کے میلاد والے ہیں ہاتھ اٹھا کے کہیں سرکار کی آمد سونے کی آمد سچے کی آمد اچھے کی آمد مکی کی آمد نعرہ رسال سیدہ آمینہ دے بچپن چی وے کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بڑھیں گی واہ ایک دن سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ جدو جوان ہوئی نا تے حضور دے ابو جی بھی جوان ہو گئے مکے دے اندر
حضور دے والد گرامی حضرت عبداللہ سونے بڑے سن، حسین بڑے سن. سونا کیوں نہ ہوئے جدے متھے چ کملی والد دا نور چمکدا ہوئے، وہ کنا کو سونا ہوئے گا. حضرت عبداللہ جوان ہوئے نا، امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دے اور دیگر سیرت نگارہ بھی لکھیا کہ حضور دے دادا جی فرما دے کہ رات میں خواب وچ نا ایک بڑے اونچے لمبے قد دا بابا ویکھیا تے بابا کہنے لگا عبدالمطلب جدوں صبح جاگ جاویں نا اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا تے اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے، اودے نال اپنے پتر دا رشتہ طے کر کے آ. یار کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے، کسے دا رشتہ چودھری کرا دے وے. کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام بنی اسرائیل چا 70,000 نبی آئے، سارے حضرت ابراہیم دی اولاد چو آئے. 70,000 نبیاں دا دادا آپ رشتہ لے کے آئے. حضور دے دادا جان صبح اٹھے نا اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹورے ٹورے مدینے آگے آکے نا تے حضرت وہب بن عبد مناف نبی پاک دے نانا جی دا دروازہ کھٹکایا. نبی کریم دے نانا جی نے بڑی آپکت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی. آج میرے گھر مکے دے سردار آئے نے، قریش دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. حضور دے نانا جی فرمان لگے لاجپالا کدھر آئے ہو؟ حضور دے دادا جی فرمان لگے آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا. حضور دے نانا جی کہنے لگے سونے آمینہ اج بھی تواڈی کل بھی تواڈی. نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا. لوگ منڈے دا کاروبار پوچھ دے نے، برادری پوچھ دے نے، نوجوان دا کردار پوچھ دے نے، تو پوچھیا بھی کچھ نے رشتہ بھی دے دیتا. نبی کریم دے نانا جی فرما دے نے لاجپالا میں کیوں نہ رشتہ دیواں جڑے بابا جی خواب وچ تانوں ملے نے، 8 دیہاڑے گزرے او مینوں وی ملے. دیکھو سے شادی دا انتظام ہو رہا، ادھر بھی پیغام دیتے جا رہے تھے، ادھر بھی پیغام دیتے جا رہے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دونوں گھر رشتہ لے کے گئے. گرامی قدر رشتہ طے ہو گیا. اس سے مجلس چ بیٹھے ہیں، وقت دے رواج دے مطابق نکاح بھی پڑھ دیتا گیا. وہ کیسی برات ہوئے گی جڑی برات دا دلہا عبداللہ تے دلہن آمنہ ہوئے. فرشتے براتی تے بن کے آئے ہون گے نا. 3 دن دے بعد جدو قافلہ مکے وال ٹریا تے سید آمنہ دلہن بن کے مکے آ گئی. آپ فرما دیا میں ناز کراں کہ کائنات دا سب تو حسین ترین نوجوان عبداللہ اللہ نے میرے نصیب وچ لکھیا سی. تے حضرت عبداللہ فرماندے نے میں ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے حصے چ رکھی سی. ایڈے سونے سن حضرت عبداللہ کہ امام جلال الدین سیوطی فرماتے نے 400 عورتاں مر گئیں اس دن جس دن حضرت عبداللہ دی شادی ہوئی سی. یار میں آسان کر کے عرض کراں، حضرت یوسف دا حسن وے کہ مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں تے جدے پیچھے مصر دیاں عورتاں انگلیاں کٹن او سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 400 مر جان او کنا کو سونا ہوئے گا. سرکار دے ابو جی کنے کو سونے ہو من گئے. شادی ہو گئی، نکاح نو 3 مہینے گزر گئے. حضرت عبداللہ ملک شام وال تجارت لے جا رہے. رستے چ مدینہ طیبہ آیا تے مدینہ طیبہ پہنچ کے خیال آیا کہ میرے سسرال بھی نے تے نانکے بھی نے تے ہووے نا تے میں تھوڑے دن رک نہ جاواں. آپ مدینے رک کے قافلہ چلا گیا ملک شام. جس طرح ساڑھے اللہ تعالیٰ سارے محفوظ رکھے اج کل کرونا دی وبا آئی نا، اس طرح انہاں دنوں چ مدینہ طیبہ تے گرد و نواح چ بخار دی وبا آئی سی. لوگوں نے بخار بڑا ہو رہا. حضرت عبداللہ مدینہ طیبہ رکے تھے، آپ نے شدید بخار ہو گیا. اسے بخار دی حالت ہے آپ مدینے فوت ہو گئے. نان کہتے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا. ادھر سیدہ آمنہ مکے انتظار پہ کر دیا. ایک دن نبی کریم دے دادا جی روندے گھر آئے، آکے تے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرماتے نے بیٹی آمنہ صبر کری. سیدہ آمنہ فرماتی ہے میں نے انج لگے جو میرا کلیجہ منہ نو آ رہے. عرض کر دیا بابا کادا صبر کرا. آپ نے فرمایا بیٹی آمنہ جی دیاں اڑی کن کرنیوں نے آنا کوئی نہیں. ساڈا عبداللہ دنیا تو جدائیاں دے گیا. سیدہ آمنہ دے دل دی دنیا اجڑ گئی. خش کھا کے زمین تے ڈگ پئیاں. نوجوانوں نے دن بھی روندیاں رات بھی روندیاں. ٹر گئے نے اے دلدار دلاں دے بدنوں
چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یارا سیدہ آمینہ روندیا نالے آبازہ مار دیا نے بے عبداللہ کدھر آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں نوجوانو سیدہ آمینہ تے عبداللہ دیا جدائیاں ہو گئیاں یہ سا فرما دینے دنیا ڈاڈی کہ اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے اونا جیوں دے تے نہ مر دے سیدہ آمینہ فرما دیان ان میں دینے بھی رونی ہے رات بھی رونی آؤ ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ ادھی رات ویلے روندیاں کعبے تے آ گئے کعبے دے پردے پھڑ کے عرض کر دینے یا اللہ میرے 10 پتراں جو لاڈلا عبداللہ ٹر گیا میں تے بڑیرا ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی آمینہ نے ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے اسا آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے آمینہ نو رحمت للعالمین دینا ہے آمینہ نو پتر دینا جڑا دو جہان دا سکون ہوئے گا ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سی تے سیدہ آمینہ فرما دیا ادھی رات ویلے روندی میری آنکھ لگ گئی ایک اچھے لمبے قدہ بابا میرے خواب چاہیا تے بابا آکے خواب کہنے لگا آمینہ بیٹی رویا نہ کر دکھی ہے دی گل دکھی ہے جانے سیدہ آمینہ رو کے فرما دیا بابا میں کھی میں نہ رواں میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی میں تینوں مبارک دینا ہے فرما دیا جدے سر دا سائیں ٹر جاوے نکا دیا مبارک بابا کہنے لگا بیٹی میں تینوں مبارک دینا ہے تو محمد دی ماں بڑھن والی سیدہ آمینہ فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا لوگ منوں آدم کہن دینا حضرت بابا آدم علیہ السلام مبارک دینا ہے سیدہ آمینہ فرما دیا صبح میری آنکھ کھلی تے میرے دل دی دنیا ہی بدلی رات ستی شانت دل چو دکھاں دے پہاڑ سویرے اٹھی تے دل چو خوشیاں دے پہاڑ آپ فرما دیا میں بڑا جی منظر پہ ویکھنی ہوں میں اپنے بیڑے چی چلنی ہوں جڑا پتھر میرے قدموں دے تھلے آدھا ہے فرما دیا میں نو چبدا ہی نہیں نہ قدم رکھنی ہوں پتھر پگل کے موہم بن جاندہ ہے فرما دیا میں حیران ہو کے کہن لگی جب پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے ہاں سونا یا لین دے پڑیاں پڑیاں پگل جانا نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولے نعرہ رسالت نعرہ رسالت پہ کہندے پتھر بول بول اج آیا مدنی ڈول ڈول دسانگے دکھڑے پھول پھول کر آمینہ بی بی جایا ہے جدے ویڑے کملی والا آیا ہے انہیں ہاتھ اٹھا کے کہنا ہے اج کملی والا ماشاءاللہ ماشاءاللہ بڑے بڑے پگل جان گئے پھر بڑے بڑے پگل گئے بڑے بڑے پگل گئے ابو جہل نال وڈا تے پتھر ہی کوئی نہیں ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارۃ او اشد قسوہ اللہ فرماندا کچھ دل ہوندے نے پتھراں نال بھی سخت اے او دل سی پتھر ابو جہل دا پگلدا ہی نہیں سی پر پگل گیا ایک دن کعبے دے سامنے نے کنواں کھودیا کہ محمد وچ ڈگن تے میں پتھر مار کے کام ہی مکا دے پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے
نور خدا ہے کفر کی ہو حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ 8ویں دن ابو جال کھو چاپ ڈگ پیا، برادری کٹن واسطے کٹھی ہوئی نا تے او انج کر کے ہاتھ نیواں کر دینے، جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کھو بھی نیواں ہو جاندہ ہے۔ ایک چودھری بول کے کہنے لگا مڈیو رسا لے آؤ، انہاں لمبا جا رسا لے آندہ، جتنا لمبا رسا سی نا کھو بھی انہاں ہی گہرا ہو گیا۔ ایک چودھری کہنے لگا رسا اور لے آؤ، تے ابو جال نیچے تو بول کے کہنے لگا نہ لے آیا جائے، کہنے لگا رسا لمبا لے آؤ تے جتے کھو اور گہرا ہو گیا تے میں زمین دی پتالے چی نہ ٹر جاواں۔ تے چودھری کہنے لگے چودھری صاحب پھر کیویں کڈی گئے؟ ہے پتھر پر پگھل گیا۔ کہنے لگا جب مینوں کڈنا ہے تے جاؤ کہ محمد نو بلا کے لے آؤ۔ برادری حضور دی بارگاہ چاہیے میں تیری رحمت تو صدقے کملی والے نال ٹر پہ، کنویں دے کنارے جا کے نا اس طرح ہاتھ کر کے ہاتھ نیواں کیتا تے میرے کملی والے ابو جال نے چک کے باہر کڈیا۔ علامہ جلال الدین سیوطی ایتھے بڑی محبت دی بات لکھ دینے، آپ فرما دینے کملی والے دے غلاماں تو مقدراں تے ناز نہیں کردا، جیڑا نبی ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا، غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا ہے؟ او کو غلاماں نو دوزخ چ رہن دے گا؟ جے اجازت دیو تے میں تانوں حضرت پیر باہو دا ایک دربار دا پھیرا نہ لگوا کے لے آواں۔ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی کہ ہاتھ بھی نہیں چکنا کدھر کوئی شہیدی نہ ہو جائے۔ اچھا بولو سبحان اللہ یار، ہور اچھا بولو سبحان اللہ۔ ساڑی سنیاں دیا ہوئی تے پہچانے کہ حضور دا نام ہے تے اسی چپ رہ سکتے ہی نہیں۔ وہ یاد ہے ابو جال نے جدو حضور نے کینکریاں مٹھی چ لے آ کے پوچھا اے جے نبی ہے تے دس میری مٹھی چ کی ہے؟ حضور مسکرا کے فرمان لگے ایک آدھی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چ کی ہے؟ تے کہنے لگا نبوت کی ہوندی ہے؟ فرمایا نبوت ہے اے نا جو مٹھی وچے او دسے میں کون ہاں۔ تے ابو جال کہنے لگا جو مٹھی چے تے بولدا ہی نہیں۔ فرمایا پھر اج پہ بولدا ہی۔ تے ابو جال کہندا جدوں مٹھی لائی نا مکان دے نال تے میں حیران رہ گیا، ہاتھ میرا، مٹھی میری، قبضہ میرا، کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے تے ابو جال نو پیاں پوچھدیاں نے ہے تے اسی بھی پتھریاں پر تو ہورے کیویں دا پتھر ہے؟ تینوں کملی والے دی سمجھ نہیں آ رہی، پڑھے لکھے ہو، آؤ تصور وچ جا کے انہاں کنکریاں نو پوچھ کے تے آئیے او پتھرو تسی تے کدے بولے ہی نہیں، تہاڈی تے برادری نہیں بولدی تے تسی کیوں بولے؟ تے پتھر کہن گے اونج نہیں اسی بول دے، پر جدوں محمد دی عزت دی گل آ جے جڑا ایتھے نہ بولے او کو غیرت مند تے نہیں نہ ہوندا، جڑا کملی والے دی عزت واری بھی نہ بولے تے سننی تے ہوندا ہی غیرت مند۔ اس واسطے میں بار بار کہہ رہا ہوں حضور دی عظمت تے بولو سبحان اللہ، ہور اونچا بولو سبحان اللہ۔ باندے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں حدوں بے حد درود نبی تے جیدہ عید سارا ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا۔ میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ مقدرہ تے ناز نہ کری ایڈا لاجپال نبی ملیا، ایڈا لاجپال۔ میں اس پینڈے پہ گیا تو میں نے وقت درکار ہے میں مڑ واپس آ جاواں۔ پتھر سلامیاں دے رہے گرامی قدر حضرات، تے پتھر کہندے نے آمنہ بڑے بڑے پگھل جان گے۔ سیدہ آمنہ فرما دیا ہون تے وقت ہی عجیب آ گیا، میں بڑے عجیب منظر ویکھن لگ پئی۔ فرما دیا رات نو لیٹنیاں تے کوئی نہ کوئی نبی خواب وچ آندا ہے۔ اج بعض لوگاں نے کتاباں چ بھی لکھا تے تقریراں چ بھی کہندے نے کہ نبی نو 40 سال نہیں سی پتا کہ میں نبی ہاں، 40 سال بعد وحی آئی تے پھر پتہ لگا میں نبی ہاں۔ اچھا پتھراں نو پتہ ہے نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہاں؟ عقل دا اندازہ کرو۔ پتھر نبی دے آؤں تو پہلے نبی دی ماں نو کہندے نے السلام علیکم یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی سلام ہوئے۔ تے پتھراں نو پتہ ہے نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہوں۔ یاد رکھیو نبی آ کے نہیں بن دے، نبی بن کے آن دے۔ ہاں بہت بڑی بات، نبی آ کے نہیں بن دے، نبی بن کے آن دے۔
اللہ نے عالم ارواح سے جدو نبیوں دی روحاں نو کٹھا کیتا سی نا تے اللہ فرمایا سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ نے نبیوں کو وعدہ لیا پتہ لگ گیا نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے تسی بولے ہی نہیں سبحان اللہ بات تھوڑی گہری کر گیا مگر میں چونکہ عقیدے دی میں اس واسطے گزردہ کر گیا نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے نبی ماں دے شکم چ بھی نبی ہوندا ہے نبی ماں دی گودی چ بھی نبی نبی پنگوڑے چ بھی نبی ہوندا ہے نبی جوانی چ بھی تے مکے بھی تے مدینے بھی تے قبر چ بھی نبی ہوندا ہے نبی ریٹائرڈ نہیں ہوندے نبی ہر ویلے نبی ہوندے نے ہر موقع تے نبی ہوندے نے یاد رکھیے گا نہیں تے قرآن دی ایک دلیل دے دے میں گزردہ حضرت عیسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے تھے ماں مریم جدو وادی چلے کے آئی تھے چودھری پوچھتے نے مریم میں بچہ کونے فرمایا میرا پتر ہے کہنے لگے تیری تے شادی نہیں ہوئی تے پتر کتوں آ گیا اللہ فرمایا مریم تو بولنا نہیں چپ مریم رو کے آسمان وال ویکھیا کہ لوگ مینے پہ مار دینے تے بولنا بھی نہیں اللہ فرمایا تو نہیں بولنا تیرا پتر بولے گا اللہ فرمایا تو پتر والی اشارہ کر لوگ حیران 3 دن دا بچہ تے بولے گا کہ میں 3 دن دا بچہ قرآن مجید جلال نے ارشاد فرمایا فاشارت الی اللہ نے فرمایا جڑ ویلے مریم نے اپنے پتر والی اشارہ کیتا تے حضرت عیسیٰ اپنی امی دی گودی چ بول پے آپ نے فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا آپ نے فرمایا میری ماں نو گل نہ کرے آج میں نبی بن کے آیا عیسیٰ نے میرے نبی پیچھے نماز پڑھی ہے تے جدا مقتدی ماں دی گودی چ نبی ہے جیڑا مسلے تے کھلوتا ہے او کدوں دا نبی ہوے بھائی عیسیٰ کملی والے دے مقتدی ہو کے فرمارے وجعلنی نبیا میں نبی بن کے آیا تے جڑا امام ہے مٹھی جی گل سنا میں جبریل آئے کہ دن میرے نبی دی بارگاہ ترد کر دینے جی تسی بڑے ہو کہ میں بڑا صحابہ دا عشق کیسا سی حضور دے چاچا حضرت عباس نو کسی نے پوچھا کہ تسی تے حضور ویکھن چ تے اکو جڑے لگ دے ہو تے اونج نبی دے چاچے ہو تے تسی بڑے ہو کہ حضور بڑے نے حضرت عباس رضی اللہ تعالیٰ حضور دے چاچے دی نے ادب بھی رکھ لے تے جواب بھی دے دیتا فرماتے نے پیدا میں پہلے ہویا سا پر وڈے تے کملی والے نے نا پیدا میں پہلے ہویا سا پر وڈا تے کملی والا ہی ہے نا کملی والے نہ وڈا تیرا بدوجہ بنائے کوئی نہیں نا جبریل آ کے پوچھتا جی میں وڈا کے تسی وڈے ہو حضور فرمایا پہلے تسی دسو نا تسی کدوں دے ہو جبریل عرض کی تھی کملی والا کی دساں جدو میں ہویا سا ادو تے نہ دن سی تے نہ رات سی نہ سال سی تے نہ مہینے تے نہ صدیاں تے میں کی دساں میں کدوں دا حضور فرمایا کوئی تے دسو نا تے جبریل عرض کرتے نے کملی والے دنیا بنن تو پہلے وہ جڑے اللہ دے عرش تے پردے لٹکدے نے نا انہاں پردیاں چوں جڑا چوتھا حجاب تے پردہ اوتھے ایک ستارہ طلوع ہوندا سی او ستارہ 70,000 سال دے بعد ایک باری طلوع ہوندا سی تے جبریل بڑے ناز نہ کہندا میں انہوں 72,000 واری ویکھیا ہے پڑھے لکھے نوجوانوں 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دیئے جبریل عرض کی تھی ہن عمر دا صاحب آپ پہ ہی لالو سرکار مسکرا کے فرمایا جبریل جو اس ستارہ وکھاواں تے پہچان جائے گا عرض کی تھی سونے 2 واری بندہ ویکھے ہوئے بولدا نہیں تے میں تا 72,000 واری ویکھے ہے پہلی نظر جی پہچان جاواں گا حدیث پاک جاؤں میرے نبی نے اپنی پیشانی بھی ماما ہٹایا جبریل بے کے حیران رہ گئے او ستارہ میرے نبی دے متھے چ پیا چمکدا ہے حضور نے فرمایا جبریل بولے کھجنا رہ جائیں فرمایا با عزت ربی انا ذالک الکوكب فرمایا جبریل میں نو اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہے ہیں او تارے دا نام محمد ہے فرمایا جبریل میں کوئی اجدا نہیں فرمایا کنت نبی ہوں بعد بین الماء والدین فرمایا یاد رکھی آدم اجے گارے وچ سی محمد ادوں وی تارے وچ سی نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بول نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری فرمایا میں کوئی اجدا ہاں فرمایا آدم نو بنا لیا جے فرشتہ جدو مٹی گوئی سی نا تے اجے روح بھی نہیں ڈالی جسم نہیں بنیا فرمایا جے مٹی گوئی میں ادو بھی نبی سا سنی ماں دا پتر بولے سبحان اللہ لوگ کہندے نے 40 سال پتہ نہیں سی نبیاں او جھلے آئے تے نبی پاک فرما رہے نے آدم اجے گارے وچ سی تے محمد ادو بھی تارے وچ سی
میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار دا بھی ایک چکر لگوا لیا ہاں اے دے ترجمہ میاں صاحب نے فرمایا فرماتے ہیں میں دسنا میرا نبی کدوں دا تے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا نور نبی دا اے اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دویں پاسے او آپے مل کھلویا هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم اول آخر دویں پاسے او آپے مل کھلویا شب میں راج آئی نا کہ جدو تانوں یاد ہے نا جبریل سدرہ رک گئے تے میرے نبی گزر گئے جدو نبی پاک گزرے تے جبریل پچھو آواز دے کے آکھا ہے کملی والے ذرا گل سنے آجے حضور موڑ کے فرمایا جی تے جبریل کہندہ ہے کلے لگے جاؤ گے کہ تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے یہ میرے پنڈ دے رہنے جی بہت اس واسطے میرے نے ادھار بھی چالت ہے لنگوٹی ہے نا جی جبریل اللہ زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ جی ماشاءاللہ جبریل کہنے لگے لگے جاؤ گے حضور فرمایا جی میں لگا جاؤں گا حج دو ہی قدم اٹھائے تھے جبریل پھر آواز دے کے عرض کی تھی کملی والے آ فرمایا جی لگے جاؤ گے فرمایا لگا جب دو ہی قدم اٹھائے جبریل تیسری واری آواز دیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی مڑ کے فرمایا جی جبریل عرض کی تھی لگے جاؤ گے حضور مڑ کے واپس آگے حضور نے فرمایا جبریل پوچھنا کی جانا ہے عرض کی تھی تیرے ظلفان دے کڑلان دی قسم ہے 5 ارب تے 4 کروڑ سال ہو گئے میں نو بنیا تے جدو دا بنیا اتھے واسنا اے سدرۃ المنتہا تے تیری ظلفان دے پیچھو تاب دی قسم ہے ایدو اگلیاں راواں دا تے منو نہیں پتا تے توانو تے مکے تو میں جگا کے لے آیا ہوں اس واسطے پوچھنا ایدو اگلی راواں دا تے منو نہیں پتا تے تسی کیویں جاؤ گے اولاد والی نے فرمایا جبریل میں لگا جاواں گا عرض کی تھی کملی والیا راہ نواں ہوئے پوچھنا بھی پہ جاندا ہے عرض کی تھی کملی والیا نواں رستہ ہوئے بندہ بھول بھی جاندا ہے پہلی بار آئے ہو اس واسطے پوچھنا کہ تیرا دسن والا بھی کوئی نہیں حضور نے فرمایا جبریل میں لگا جاواں گا فرمایا راواں میرے لیے نمیاں کوئی نہیں یہ سارا کچھ تے میرے سامنے بنیا کنت نبی و آدم بین الروح والجسد فرمایا میں تے ادو بھی نبی سا جد روح تے جسم دے درمیان سا جے آدم فرمایا جے تے کائنات بنی نہیں سی میں تے ادو بھی موجود سا یہ سارا کچھ میرے سامنے بنیا میرا نبی ادو دا نبی ہے میرا نبی کائنات تو پہلے وے بھیا تسی مکان بنا دے تے پہلے کی لے آندے ہو اٹاں بجری ریت یعنی میٹیریل پھر مکان بن دے تے جدو میرے نبی بنے ادو تے جے مٹی ہے ہی نہیں سی ادو تے زمین جو بنی نہیں پتہ لگا ہے بشر نہیں کیونکہ بشر مٹی نہ بن دے میرا نبی نور ہے بھائی نور ہے نا میٹیریل پہلے ہوئے تے پھر بندہ نا ادو تے جے مٹی دا میٹیریل ہی نہیں سی جدو کملی والے بنے آدم تے بہت دیر بعد اچ بنے میں ادھے تے بحث کراں وقت درکارے آؤ مڑ واپس آواں شادی ہو گئی سیدہ آمنہ آ گئی مکے آپ ارشاد فرما دیا ہن ویلا عجیب آ گیا آپ فرما دیا 12 ربیع الاول دی رات ای سوموار دا دیہڑا آپ فرما دیا میں گھر وچ کلی ساں نبی پاک دے دادا جی پتروں نوں لے کے کعبے دی دیوار بنا رہے مینوں انج لگا بچے دی ولادت دا ویلا آ گیا ہے میں رو کے عرض کیتی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاندا ہے کہ میری خدمت واسطے کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اونچے لمبے کدیاں عورتاں اندر آ گئیاں چارے تو وڈیری کہن لگی آمینہ روئی نا میں آدم
دی بیوی حوا آئیاں، دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا ماں، تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں، میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو، کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں، محمدیاں دائیاں بن کے آئیاں، مصطفیٰ دیا دائیاں بن کے آئیاں۔ وہ جیڑی ماں دی خدمت لی نبیاں دی ماما ہوں، وہ 70,000 نبیاں دی دادی حضرت سارا آ جائے، اس ماں دی فضیلت عظمت نو پھر کون بیان کرے؟ سیدہ آمینہ فرما دیاں پھر خرج منی نور، میں نور نو جنم دیتا۔ اچھا جیڑے رب نے بھیجا وہ کہندہ قد جاکم من اللہ نور، جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری، جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور، بھائی سارے تے کہندے نور، جڑے موقع دے گواہ تے سارے کہندے مو نور، میری کوئی نہ منے ہو دا جاندہ کوئی نہیں، کوئی تو آڈی نہ منے ہو دا جاندہ کچھ نہیں، پر جڑا کملی والے دی امی دی نانا منے ہو دے پلے رہندہ بھی کچھ نہیں، تے حضور دی امی فرما دیا میں نور نو جنم دیتا، نور نو جنم دیتا۔ آپ فرما دیا پھر اینا نور کہ آپ رجا فرما دیا دور دنیا تو اندھیرا ہو گیا، بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا۔ فرما دیا اینا سویرا آیا کہ بیٹھی میں مکے دے اندر من ملک شام دے محل نظری آ رہے ہیں، آ گیا سونا سویرا ہو گیا۔ نبی پاک دی پھپھو حضرت صفیہ فرما دیا نے اس ویلے سبا بنال میں بھی آ گئی، فرما دیا میں ویکھیا کمرے چ دیوا پیا بلدائے، دیوے دی لو نظری نہ آیا بے، جدر ویکھنیاں چانن محمد نظری آ رہے ہو، آ گیا سونا سویرا۔ بھائی عباس نو میں مشورہ دے مانگا جے کوئی پوچھے نبی دا میلاد کیوں منانا ہے تے کوئی جواب نہیں بس آکھے اجے آ گیا سونا سویرا، اچھا بولو آ گیا سونا سویرا ہو گیا۔ جبریل کعبے تے جھنڈا لگایا، لوگ کہندے نے جڑیاں لگاونیاں کتھے لکھیاں نے، جبریل جھنڈا لگا کے کہندا ہے آ گیا سونا سویرا ہو گیا۔ سمندر دیاں مچھلیاں کے دوجی نو آخریاں نے نی مبارکیاں بے آ گیا سونا سویرا ہو گیا۔ اما عائشہ فرما دیے کہ دن میں بھی کپڑے سینیاں، فرما دیا میرا دیوہ بجھ گیا، میں دیوہ بنا نہیں اٹھی سوئی گواج گئی، میں سوئی پہ ڈھونڈنی تے آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، تے آ گیا سونا سویرا ہو